چاہیے اللہم صلی علی سیدنا و مولانا محمد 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 وعلی آلہ وعلی آلہ وبارک وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد کسی اور دن منی جانے سرکار دی مرضی چلنی ہے کسی اور دن منی جانے سرکار دی مرضی چلنی ہے رب کہنا ہے کوئی نہ بولے رب کہنا ہے کوئی نہ بولے رب کہنا ہے کوئی نہ بولے میرے یار دی مرضی چلنی ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد آقا دے صحابی کہندے سن آقا دے صحابی کہندے سن اساں اپنی ہی مرضی نہیں کرنے آقا دے صحابی کہندے سن اساں اپنی مرضی نہیں کرنے ساڑھے دل تے ہمیشہ دلدارا ساڑھے دل تے ہمیشہ دلدارا ساڑھے دل تے ہمیشہ دلدارا تیرے پیار دی مرضی چلنی ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد نہ کر انکار تو یاراں دا آقا دیو نہ حبداراں دا نہ کر انکار تو یاراں دا آقا دیو نہ حبداراں دا او نا دا کمر کچھ نہیں جانا او نا دا کمر کچھ نہیں جانا او نا دا کمر کچھ نہیں جانا قبر اپنی تیری تباہ ہو سی اللہم صلی علی سیدنا و مولانا